غلامہ نے ایسی تاریخ رقم کی تھی کہ صدیاں بیتن تو بعد بھی اور تاریخ یاد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام جمع مردی اور جمع بازی دے نال جذبہ جہاد جہاد اور جذبہ شہادت دے نال سرشار ہو کے اپنی جانوں دے ٹکڑے کرا کے کائنات کو نسیندے پہن کے صاحب وفا کریجے تہی کریجے سن 2 ہجری 17 رمضان المبارک نو جنگ بدر دا واقعہ پیش آیا. ابو جہل 1000 دا لشکر گن کے ڈرا ہے اور اتنی آکڑ اور غرور دے جملے ہر ہوندے کہ ویندے پہ ہے تے وقت امت کو مٹا کے منسوخ تاکہ ای زمین تے خدا تے اون دے رسول دا نام گنن والا کوئی بچے نہ. یہ کیا مٹھی بار ہیں پہ کہ جنہ دے ہر وقت سگالی سن دے کھڑے سارے خدا میں تو برا پہ آتے ہیں دلے آکڑ اور غرور دے جملے آکھ کے ٹورا انہوں 313 جانے سار چلے 2 تلواراں 6 گھوڑے 70 اٹھ. کوئی سوار ہے تے کوئی پیدل ہے. دنیا آدھی پہ یہ کہ مار دیتے ویسے مٹا دیتے ویسے اینے آکڑ تے غرور دے نال جلے ابو جہل ٹورا تے وقت عرش تو صدا پہ آن دیئے میدان لگن تنے غلامہ نے مصطفیٰ کو میدان چا آمڑ تنے. اگر میں تک 11 سال دے بچہ کلو میدان بدر چ نہ گلوایا تو میں کو رب محمد نہ آکھے او جڑا آکڑ غرور تے تکبر نال آیا ہے جس نے آ کے اسلام مٹا چھوڑے سن زمین تے رب دا نام چاہن والا کوئی بچنا کوئی نہیں. دنیا عجیب منظر ڈٹھا ہے 11 سال دے او بچے ہن جڑے میدان بدر وچ ابو جہل دی لاش کو گھلے دے پتے ہن جڑے ہوندے جان دے ٹکڑے پہ کرے دے ہن. دنیا پوچھو کہ بالو کیا ہے انہاں بالا جواب دیتا ہے کہ در مصطفیٰ دے نوکر ہیں. ساری عمرہ کو نہ دیکھو ساری غیرت کو دیکھو. دنیا کہے کہ مار دیتے ویسن مٹا دیتے ویسن اور اسلام کو رب کریم نے فتح عطا کی کہ پوری دنیا وچ داغ بیٹھی گردنا جھک گئیاں اسلام دا پرچم سر بلند تھی. 70 مارے گئے کئی گرفتار تھے شکست کیجی کھاتی کے سردار مارے گئے بعد انہیں دے پیراں وچ رسیاں پوا کے سرکار فرمایا او اندھا کوجڑا کھڑے اندے وچ سر ایڈی ذلت نال کافروں کو ذلت بھولے نہ کارپ کے درد نہ بھولے آخر کے ساری تک عزت بچی کوئی نہیں. دنیا میں پہلے تک دھاک بھی نہیں کھڑے ہاسے کہ اسا جیڑی بھی مار اٹھسو انہاں کو مار چھوڑے سو اسا تو پہلی کوشش کرن آئے ہیں تو ناکام تھی گئے. کافر تیاری شروع کی تھی انہیں کہ بیا لشکر تیار جنگ بدر دا